توجہ نہ سنو، میں کسی نو گالی نہیں دے رہا، کسی تے تبرہ نہیں کر رہا، نہ میرا منبر مصلی اس بات دی اجازت دیندا ہے۔ یہ حوالہ تاریخ دمشق دے اندر امام ابن اساکر نے سند بھی حسن ہے، ذرا غور کیجئے، اگر حوالہ غلط ہوئے رب کبریا دی قسم کھا کے کہنا پوری زندگی اس منبر تے چلنا ہی چھڑ دیا۔ میرے بھائی آئیے، امام جعفر آندے نے اللہ میں ابو بکر و عمر نو اپنا ولی ماننا تے او دے نال محبت بھی کرنا، انہاں دوواں نال میں محبت بھی کرنا۔ اللہ میرے دل دے اندر ابو بکر و عمر دے بارے دے اندر کوئی بغض ہوئے بات ہوئے، اللہ منو قیامت دے دن نبی دی شفاعت دا حقدار نہ بنا۔ امام جعفر رحمت اللہ علیہ، جعفر صادق کہندے اگر میرے دل چ ابو بکر و عمر دے بارے چ بغض ہوئے، ابو بکر و عمر دے بارے چ میرے دل چ مخالفت ہوئے، اللہ محمد دی شفاعت دا حقدار نہ بنائے۔ آگے آئیے، اللہ اللہ امام جعفر بن محمد القرشی الصادق کہندے نے اللہ اللہ اے ہور امام نے، اے آندے نے اے فوت ہوئے نے 148 ہجری، آندے نے بری اللہ ممن تبرہ من ابی بکر و عمرہ، جیڑا ابو بکر و عمر تے تبرہ کردہ ہے وہ ایویں سمجھے کہ اللہ والو بری ہے، یعنی اللہ او دے تو بری ہے، او رب تو اللہ دے ہاں او دا کوئی مقام نہیں، اللہ دے ہاں او دی کوئی عقیدت نہیں، اللہ دے ہاں او دا کوئی عظمت نہیں، رب دے ہاں او دا کوئی مقام نہیں۔ آئیے اگے چلنا، سکا تابی گزرے نے حضرت ابو سفیان بن سعید الثوری رحمت اللہ علیہ 161 ہجری فوت ہوندے نے، آندے نے من زعم ان علیاً کان احق بالولایت منہما فقد خطا ابا بکر و عمر والمہاجرین والانصار وما اراہ یرتفع لہ ما ھذا عمل الی السماء۔ جیڑا بندہ کہندا ہے کہ ابو بکر و عمر دا حق نہیں سی خلافت دا، خلافت دا حق تے علی دا سی، اونا علی کولوں خلافت کھو لئی۔ حضرت امام سفیان بن سعید الثوری کہندے نے او لوگو جیڑا بندہ مہاجرین تے انصار نو غلط سمجھدا ہے کہ اونا غلط فیصلہ کیتا ہے، علی نو خلافت نہیں دتی ابو بکر نو دتی ہے، ابو بکر تو بعد پھر علی دا حق سی عمر نو دتی